بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فمن نکث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما۔ اصحاب دلیل نہ حق سچ دی، رب دی تحقیق تے شک نہ کر۔ اصحاب دلیل ہے نہ حق سچ دی، رب دی تحقیق تے شک نہ کر۔ او انقلابی لشکر اس نہ ڈر تحریک تے شک نہ کر۔ تے میرے کاغذ لکھے ہوئے جملیاں تے کسی لفظ باریک تے شک نہ کر۔ باقی جو کچھ کر بس اتنا کر، ابو بکر صدیق تے شک نہ کر۔ لوہے کا انجن بنا کھڑے بھی انجن میں پنکھا لا دینے میں تو پھر بندہ صحابی وہ ہوتا ہے جنہیں حالت ایمان اندر نبی کریم علیہ السلام دی زیارت کی تھی۔ جدو یہ گل سمجھ اندر آ جائے یعنی جڑے بندے صحابی دی تعریف سمجھ اندر آ جائے، انہوں پھر دو گلاں اور بھی سمجھ آتی ہیں۔ پہلی گل تو یہ سمجھ اندر آتی ہے کہ آج دے دور اندر کوئی بندہ صحابی بن سکتا کیونکہ صحابی ہوتا ہے جڑا حالت ایمان اندر نبی کریم علیہ السلام کی زیارت کرے۔ اور نبی کریم علیہ السلام کی زیارت ممکن نہیں، لہذا صحابی بننا بھی ممکن ہے۔ تو جنہوں یہ گل سمجھ آ جائے انہوں اگلی بھی سمجھ آنی چاہیے کہ جے
اج دے دور اندر صحابی نہیں بنیا جا سکتا تے پھر اج دے دور اندر اج دے دور دا کوئی بندہ جس صحابی نہیں بن سکتا تے پھر اج دے دور دا بندہ صحابی تے تنقید بھی کر سکتا اج دے دور دے بندے دی اینی اوقات نہیں کہ صحابی بن جائے تے اینی کتھوں بن گئی کہ صحابی تے اٹیک کرن لگتا ہے ایک گل تے سمجھ آئی دوسری بات یہ سمجھ اندر آئی کہ جڑا بھی بندہ صحابی تے اٹیک کرتا ہے تان کرتا ہے تنقید کرتا ہے اعتراض کرتا ہے او صحابی دے اعمال نو سامنے رکھ کے تے پھر کرتا ہے فلاں صحابی نے یوں کیا فلاں جنگ میں فلاں صحابی نے یوں کیا یعنی صحابی تے اٹیک کرن والا بندہ اعمال نو سامنے رکھتا ہے تہاڈے سامنے کئی بندے تسی جن کے لوگ ہو زیادہ قرآن پاک حدیث تاریخ تو واقف نہیں سیدھے سیدھے بندے اگے اگر کو بندہ کتاباں کھول کے رکھ دیتا ہے یا ویکھ میں تینوں کتاباں وکھانا اے ویکھ کتاب چ لکھیا ہی فلاں صحابی نے نہیں کیتا اے ویکھ کتاب چ لکھیا ہی فلاں صحابی نے نہیں کیتا اتھے بندہ پریشان ہو جاتا ہے وہ کسی عالم نے پہلے فون کرے پھر وہ فون چکے پھر وہ کل دسے پھر وہ کتاب لبے پھر وہ کتاب کھولے پھر وہ والا ویکھے اینی دیر نو درمیان والا بندہ تذبذب کا شکار ہو جاتا ہے کہ یار کتاباں بخائی جاتا میں کہ فلاں صحابی نے نہیں کیتا ہے نہیں کیتا میں تانوں دا چڑکا جہا حال دسدا جڑا بندہ تانوں کتاباں دے حوالے دے کے آکے کہ فلاں صحابی نے انج کیتا ہے انج کیتا ہے انج کیتا ہے انہوں سیدھی طرح گل کہنی ہے بھائی جان عمل کی بنیاد تے صحابی بندا ہی نہیں جڑے صحابی بنے نے وہ عمل کی بنیاد تے بنے عمل کی بنیاد تے نہیں بنے جی عمل کی بنیاد تے صحابی بنیا جا سکتا ہے پھر تسی بھی سارے بن جاؤ آج دے دور چ کوئی بن سکتا ہے عمل کرے نیکی کرے نماز پڑھے جو بندی کرے ولی بن سکتا ہے متقی بن سکتا ہے لیکن صحابی نہیں بن سکتا کیوں کیونکہ صحابی عمل کی وجہ تو نہیں بنتا صحابی پیغمبر کی زیارت کی وجہ تو بنتا ہے جدوں عمل کی وجہ تو صحابی بنیا ہی نہیں پھر عمل کی وجہ تو صحابی تے اٹیک کیویں کیتا جا سکتا ہے اے عمل دا صحیح نہیں بھائی جان صحیح ہوئے تو پویں نہ صحیح ہوئے عمل نال صحابی نہیں بنتا اگر تو عمل کی بنیاد پر صحابہ بنتے ہیں تو پھر آپ عمل کی بنیاد پر ان کی تنقید بھی کرتے ہیں لیکن اگر صحابی عمل کی بنیاد پر بنتا ہی نہیں تو پھر عمل کی بنیاد پر ان پر اٹیک بھی کیا جا سکتا صحابہ عمل نال نہیں بنے صحابیت ایک ایسا درجہ ہے جڑا عمل نال نہیں لبدا یہ اللہ دی عطا ہے جہدے تے رب نے مہربانی کی دی جہدے تے اللہ نے کرم فرمایا اپنے محبوب دا صحابی بنایا ہے تے رب دے پیار دی گل ہے نا اللہ جنوں چاہے بنایا اللہ پاک نے صدیق کو پسند کیتا صحابی بنا دیتا فاروق کو پسند کیتا صحابی بنا یہ اللہ نو پیار ہے انہاں نال اللہ نو صحابہ نال بولو تانوں بھی پیار ہے کہ نہیں پیار اللہ پاک کو صحابہ نال پیار تے کتنا پیار ہے آؤ ذرا نوٹ کرنا توجہ کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے کو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीनाए पाक दे नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा है। फरमाया वइज़ा क़ील लहुम आमिनू कमा आमनन नास क़ालू अनुमिनु कमा आमनस सुफ़हा अला इन्नहुम हुमुस सुफ़हा वलाकिन ला यअलमून। अल्लाह पाक नू सहाबा नाल इन्ना प्यारे अल्लाह ने अपनी किताब अंदर सब तो पहला दिफा कीता है ते मेरे नबी दे यारां दा कीता है। सब तो पहला दिफा कुरान पाक अंदर अल्लाह पाक ने सहाबे मोहम्मद दा फरमाया वइज़ा क़ीला लहुम, जब कहा जाता है उनके लिए, काफिरां दी गल हो रही है, मुनाफिकां दी। वइज़ा क़ीला लहुम, जब कहा जाता है लहुम उनके लिए, आमिनू ईमान लेकर आओ, कालू तो वो कहते हैं आमन्ना, क्या हम ईमान लेकर आए, कमा आमनस सुफ़हा, उसी तरह जिस तरह ये बेवकूफ ईमान लेकर आए। मादल्लाह सुम्मा मादल्लाह, यानी मेरे नबी दे यारानो, मेरे पैगंबर दे जाननिसारां नूं उस दौर दे काफरां ते मुनाफिकां ने बेवकूफ आखिया। काफरां क्यों बेवकूफ आखिया? काफर नजरिया रखते ने ये अजीब लोग ने, ना इन्हां नूं दुनिया दा फिक्र है, ना इन्हां नूं अपनी खेती बाड़ी दा फिक्र है, ना इन्हां नूं अपने बच्चियां दा फिक्र है, ना इन्हां नूं अपनी बीवी दा फिक्र है, ना इन्हां नूं अपने रिश्तेदारां दा फिक्र है, ना इन्हां नूं अपनी दुकानां दा फिक्र है। ये दुनिया ते रह के दुनिया दा नहीं सोचदे, दुनिया ते रह के सोचदे ने ते जन्नत दा सोचदे ने। अजीब लोग ने, रहते दुनिया च ने पर दुनिया दे बारे सोचदे नहीं, बैठे दुकाना विच ने पर दुकाना दे बारे सोचदे नहीं, बच्चे हैगे ने पर बच्चियां दा सोचदे ही कोई नहीं, बीवियां हैगियां ने पर बीवियां दी फिक्र नहीं करदे, अल्लाह अल्लाह ज़मीनां हैगियां ने पर ज़मीनां दा फिक्र नहीं करदे। किवें दे बेवकूफ लोग ने, माज़अल्लाह, ए दुनिया दा इन्हां नूं लालच ही कोई नहीं। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, ए जदों सोचदे ने रब दा ते रब दे रसूल दा सोचदे ने, काफिर इस गल्लों कहते ने ते मुनाफिक क्यों बेवकूफ कहते ने? मुनाफिक कहते ने असी बड़े सियाने लोग हां, बड़े अकलमंद बंदे हां, असी की करने हां, असी जनाब जदों रसूलुल्लाह वल जाने हां, रसूलुल्लाह वल दे हो जाने हां, जदों काफिरां वल जाने हां, काफिरां दे कोल जाके कहने हां घबराओ ना, असी विचों तुहाडे नाल ही हां, उत्तों ते मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे जनाब गल्लां बातां करने हां, विचों सी तुहाडे नाल, तुसी टेंशन ना लवाओ, तुसी घबराओ ना, असी अकलमंद हां, असी सियाने हां, असी दानाब हां, असी दोवें रस्ते बनाई बैठे हां, दोवें पासे बनाई बैठे हां। साहब जनाब रसूलुल्लाह वाला रास्ता भी असी अपनाई बैठे हां, काफिरां वाला राह भी मल्ली बैठे हां, असी दोवें पासे मल्ली बैठे हां। ए नबी दे सहाबा बेवकूफ ने, माअल्लाह, ए सिर्फ अल्लाह दे नबी वाले ने, और किसी वाले कोई नहीं, चाहते भी दोवें पासे कवर कर सकते ने, लिहाजा ए बेवकूफ ने, माअल्लाह। अल्लाह फरमाते ने अला इन्नहुम हुमुस सुफ़हा
سیانے میرے نبی دے صحابہ سب تو عقل مند میرے نبی دے صحابہ سب تو دانشور میرے نبی دے صحابہ صحب و فرامت والے میرے نبی دے صحابہ عقلاں والے میرے نبی دے صحابہ سونیاں شکلاں والے میرے نبی دے صحابہ اونچی سوچ والے میرے نبی دے صحابہ پاکیزہ دل والے میرے نبی دے صحابہ اے سونے اعلان کر کے کہہ دینا صحابہ سیانے نے جڑا صحابہ نو بے وقوف آکھیو دے تو بڑا بے وقوف جامی کوئی نہیں سکدا صحابہ عقل مند نے جڑا صحابہ نو بے وقوف آکھیو دے ورگا کو بے وقوف ہو سکدا اللہ اللہ میں قربان جاواں فرمایا فلا کلا یعلمون ایڈے بڑے بے وقوف نے اے جڑے نبی دے یاراں نو کہندے نے انہاں نو اپنی بے وقوفی دا پتہ ہی کوئی نہیں ہے کہ آپ نے کہندے دوجیاں نو نے ہے کہ کمڑے آپ نے کہندے دوجیاں نو نے ہے کہ بے ایمان آپ نے کہندے دوجیاں نو نے ہے کہ امانت اندر خیانت کرن والے آپ نے کہتے دوجیاں نے اللہ دے تین دی گل ہو گئی نا وہ پنڈ سارا نکو بغیر والیاں دا سی پورے پنڈ وچ کسے بندے دا ناکی کوئی نہیں سی گا ہر بندہ بغیر نکو ایک ناکلا بندہ آ گیا انہاں سوچیا بھی اس تو پہلا بھی یہ سانو تانا دے وے بھی تواڈے ناکی کوئی نہیں آپا انہوں تانا دینے ہاں وہ پنڈ بڑیا تے سارے کہنا شروع کرتا لو بھئی نگو آ گیا جے نگو آ گیا جے تے بڑے خوش ہوتے پھر بھی اسی پتہ نہیں کیڑا بڑا کارنامہ سر انجام دیتا ہے حالانکہ حقیقت اندر آپ نہ تے نقص ہے نک پورے پنڈ وچ کوئی نہیں حضرات جی وقار اللہ کہتے ہیں ولا کلا یعلمون جڑے میرے نبی دے صحابہ دے بارے جو جملہ کہن گے انہاں تے وہی جملہ لٹا دیتا جائے گا کیونکہ صحابہ تو نبیاں تو بعد رب دی زمین تے صحابہ تو افضل کوئی ہو سکتا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات جی وقار غور کرتے جانا تراؤ صحابہ تنانے صحابہ کلمند تے سیانے نے اللہ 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 پھر محبت دی گل کراؤ پیار دا ترانہ بولاؤ اپنا تے تواڈا سینہ ٹھار لواؤ اللہ اللہ میں قربان جاواں ہر دور میں ہر حال میں حق بات کریں گے ہر دور میں ہر حال میں حق بات کریں گے ہم عظمت اصحاب کی بات کریں گے اصحاب محمد کے دل و جان سے پیارے مومن کے دل کا چین گئے آنکھوں کے ہیں تارے ہر حال اپنے آقا و مولا کے وفادار دیتے ہیں گواہی یہی قرآن کے پارے دیتے ہیں گواہی یہی قرآن کے پارے ہم بدقت اصحاب کی برسات کریں گے ہم عظمت اصحاب کی بات کریں گے اللہ اللہ توجہ کرنا ذرا اللہ دی محبت کا ایک اور انداز نوٹ کرنا اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اللہ اللہ میں قربان جاواں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ ایمان جدا لے کے آؤ جنہیں دا ایمان صدیق لے کے آئے نے ایمان اللہ نو جدا قبول ہے جنہیں دا ایمان فاروق لے کے آئے نے ایمان اللہ نو جدا پسند ہے جنہیں دا عثمان غنی لے کے آئے نے ایمان اللہ نو جدا پیارا ہے جنہیں دا علی المرتضی لے کے آئے نے ایمان اللہ نو جدا پسند ہے جنہیں دا حسنین کریمین لے کے آئے
نے صحابہ ورگا ایمان اللہ نو پسند ہے صحابہ دا ایمان اللہ نو پسند آیا وہ جنتیے ہر یار مدینے والدا بن جاتا بیدار مدینے والدا اللہ اللہ توجہ کرنا ایک اور انداز اللہ دی امداد چیک کرو ذرا ایک اور انداز اللہ دی محبت دا صحابہ نال فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ دی جماعت نے صحابہ اللہ دی آرمی صحابہ اللہ دا لشکر صحابہ اللہ دا گروہ صحابہ سبحان اللہ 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 میں قربان جاوا ایک اور انداز دیکھو محبت دا فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الانجیل اللہ دسنا چاہتے ہیں میرے نبی نے یار سجدہ کرنے والے میرے نبی نے یار رکوع کرنے والے میرے نبی نے یار آپس اندر نرم میرے نبی نے یار کافرہ واسطے کرم اللہ نشانیاں بیان کر کے دس دینے ذالکا مثلکم فی التورات اے نشانیاں تورات وچ بھی نے اے نشانیاں انجیل وچ بھی نے اے نشانیاں زبور وچ بھی نے اے نشانیاں لوح موسیٰ اندر بھی نے اے نشانیاں صحف ابراہیم اندر بھی نے اے نشانیاں پہلیاں کتاب اندر بھی نے لہذا کہنا پوے گا تورات وچ بھی صحابہ دی پئیے انجیل وچ بھی صحابہ دی پئیے زبور وچ بھی صحابہ دی پئیے لوح موسیٰ اندر بھی صحابہ دی پئیے صحف ابراہیم اندر بھی صحابہ دی پئیے قرآن اندر بھی صحابہ دی پئیے دنیا اندر بھی صحابہ دی پئیے تے قیامت والے دن قرآن کاریاں پڑھنا ہے لہذا رب دی جنت اندر بھی ہوئے گی تے صحابہ ہوئے گی کیونکہ قرآن تے جنت بھی پڑھیا جا رہا ہے اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا قاری قرآن کا حکم ہوگا قرآن پڑھو جب قاری قرآن پڑھے گا تو صحابہ ہوگی ہوئے گی کہ نہیں ہوئے گی اللہ اللہ میں قربان جاواں جڑا اونچا مقام ہے میرے نبی دے یاراں دا ایک اور انداز دیکھو اللہ دی محبت دا صدقے جاواں فرمایا وصلی علیہم ان صلاتک سکن لہم اے میرے نبی اپنے یاراں واسطے ساڈے کولوں رحمت منگیا کرو اپنے یاراں واسطے ساڈے کولوں بخشش منگیا کرو نا اللہ اللہ میں قربان جاواں ایک اور انداز اللہ دی محبت دا فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون
والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم علی صلواتهم یحافظون میں قربان جاوا قرآن میرے نبی دے یاراں وارث کہہ رہا ہے کادا وارث اولئک هم الوارثون صدیق وارث کادا رب دی جنت دا عام جنت دا نہیں جنت الفردوس دا جنت الفردوس کیڑی جنت ہے میرے نبی نے فرمایا اللہ سے جب جنت مانگا کرو تو جنت الفردوس مانگا کرو اللہ کے محبوب پیغمبر جنت الفردوس کی خوبی کیا ہے فرمایا جنت الفردوس اللہ کے عرش کے بالکل نیچے ہے اللہ کے عرش کی جناب بالکل قریب ہے یعنی جنت الفردوس کی چھت اور اللہ کا عرش یوں آپس میں ملے ہوئے ہیں اور پتہ لگا صحابہ کی شان ہے آج صدیق عمر میرے پیغمبر کے کون لیٹے رہے اور دنیا کے صحابہ نبی دے گوانڈی نے جنت صحابہ رب دے گوانڈی ہو دنیا تے نبی دے گوانڈی جنت ہائے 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 اللہ اللہ میں قربان جاواں کیڑا اونچا مقام ہے میرے نبی دے یاراں دا اللہ اللہ میں قربان جاواں نوکر پاک صحاب دہاں کرا ذکری نادا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر نال شیر خدا ہے علی علی اللہ اللہ اے نغمے ساڈے دس دینے اے نغمے ساڈے دس دینے اصحاب دلاں وچ بس دینے اصحاب دلاں وچ بس دینے جو منکر سن کے دس دینے او نعرہ لگائے گلی گلی اللہ اللہ میں قربان جاواں ایک اور انداز اللہ دی محبت دا اللہ فرماتے نے لقد رضی اللہ ٹائم مک جانا ہے میں تے کہاں زندگی مک جانی ہے اللہ پاک دی محبت دی امداد نہیں مکنے صحابہ نال فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبهم فأنزل السکینة علیہم وأصابهم فتحا قریبا فرمایا سونیا میں راضی ہو گیا ماں فعلم ما فی قلوبهم اور بول کے دسیا جے فیصلہ باتیوں کی تیری گالے دلان دے راز کون جاندا ہے اللہ جاندا ہے اللہ جاندا ہے جڑا دلاں دے راز جاندا ہے او پیا کہندا فعلم ما فی قلوبهم میں صحابہ دے دلاں جاندا وا ایک اور انداز اللہ دی محبت دا فرمایا ان الذین انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فمن نکث فانما ینکث علی نفسہ ومن اوفی بما عاہد علیہ اللہ فسیؤتیہ اجرا عظیما قربان جاواں فرمایا ان الذین یبایعونک اے میرے محبوب پیغمبر جنہاں لوکاں نے تیرے ہاتھ تے بیعت کیتی ہے انما یبایعون اللہ انہاں تیری بیعت نہیں کیتی انہاں اللہ دی بیعت سبحان اللہ یبایعون اللہ اگے کیا گیا ہے ید اللہ فوق ایدیہم
ہے میرے محبوب پیغمبر انہاں دے اتے اللہ دا ہاتھ ہے رسولہ ہو جائے زیادہ نقشہ سامنے لے کے آئیں گے 1400 میرے پیغمبر کے صحابہ نے حضرت عثمان کی خبر پھیل گئی ہے انہاں کو شہید کر دیتا گیا ہے میرے پیغمبر نے ببول کے درخت کے نیچے تمام صحابہ نے جمع فرمایا آج وہ درخت تو موجود نہیں ہے لیکن وہ میدان موجود ہے وہ جنا چیز کو اللہ نے وہ میدان بھی دکھایا ہے میں نے وہ میدان دیکھنے کی سعادت حاصل کی ہے جو میدان صلح حدیبیہ دا ببول کے درخت کے تھلے نبی پاک بیٹھے نے سارے نبی پاک کے یار بلایا آؤ بیعت کرو نا اللہ دے محبوب پیغمبر نے اپنا ہاتھ کیتا فرمایا آؤ نا میرے ہاتھ تے ہاتھ رکھو ایک صحابی بیعت کی تھی دوسرے کی تھی تیسرے کی تھی چوتھے پنجویں ستویں اٹھویں 100 کیا 200 کیا 300 400 500 600 700 800 900 10 11 12 13 1400 صحابہ نے میرے نبی نے ہاتھ بیعت کر لی پھر میرے نبی نے اپنا ہاتھ چکیا فرمایا جے میرا عثمان ہوندا وہ بھی دور بیعت کردا اے تھلے والا میرا خط ہے تے 1400 صحابہ دا خط ہے اُتے عثمان دا خط ہے عثمان دیا تے اوتے فرمایا یا اللہ کی فوق ایدیہم عثمان دے ہاتھ دے اوتے ہاتھ تے عرشاں والے رب دا ہاتھ ہے صحابہ تے اللہ دا ہاتھ ہے کیڑا ہاتھ ہے بولو اللہ دا ہاتھ ہے اللہ ایک تھوڑی شان ہے صحابہ دی ایک تھوڑا مقام ہے میرے نبی دے یاراں دا میں کتھوں قرآن پڑھا قرآن تھا تے میرے نبی دے یاراں دا تذکرہ کردا ہے اللہ اللہ اے یار نبی دے پیارے اے یار نبی دے پیارے ساڈی اکھیاں دیکھن تارے اے یار نبی دے پیارے ساڈی اکھیاں دیکھن تارے اے کہندا نہیں جی آتے اے کہندے قرآن دے پارے اے یار نبی دے پیارے اللہ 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 صدیق صداقت والا فاروق عدالت والا عثمان قیادہ پہ کر سنا علی شجاعت والا حسنین نبی دے پھولنے حسنین نبی دے پھولنے حسنین نبی دے پھولنے پھولنے کہ نہیں پھولنے حسنین نبی دے پھولنے حسنین نبی دے پھولنے باقی جنتی نے ہیں سارے اے یار نبی دے پیارے ساڈی اکھیاں دیکھن تارے اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فمن نکث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما اللہ اللہ میں قربان جا نبی پاک دے گھر پرونا آیا مہمان آ گئے تواڈے بھی کدی آیا کہ کوئی نہ تے پھر خیال کر دیو کہ کوئی نہ انج تے نہیں کر دو بھی پرونا آ کے بوئے کے فون کرے ہاں جی شاہ جی شیخ صاحب جی رانا صاحب جی شیخ صاحب جی میں آج تواڈے ال مہمان ہاں تے کوئی شیخ صاحب اسی والے کمرے وچ بیٹھ کے کہہ دو میں تے افغانستان ہیں اللہ اللہ توجہ کرنا ذرا غور کر جانا ذرا نبی پاک دے گھر پر ہونا آیا اور دنوں میرے نبی دیاں 9 بیویاں 9 بیویاں دے کرو کھانے دا پتہ لوایا کھانا لبیا کھانا کوئی نہ لبیا کھانا کوئی نہ لبیا میرے آقا فرماتے نہیں ہے وہ بندہ جڑا جناب جڑا کھانا جناب
میرے مہمان کو کھانا کھلائے. ایک صحابی کھڑا آیا, بابو میں کھانا کھلاواں گا. پراؤنا گھر لے گیا, گھر لے گیا, گل سنیا جے, پراؤنا اپنے گھر لے گئے. جا کے بیگم نو آکھیا کرما والیے کھانا چھیتی چھیتی تیار کر دے. اللہ دے نبی دے پراؤنے نے بھی کھانا ہے تے میں بھی کھانا ہے نا. اگو بیگم مسکرا کے کہندی ہے وے میرے سر دے سائیاں کھانا تے گھر وچ کو بندے دا ہے, میں بھی کھانا ہے, بچیاں نے بھی کھانا ہے, تسی بھی کھانا ہے, اللہ دے نبی دے پرانے نے بھی کھانا ہے. پر تسی گھبرانا نہیں, میں کوئی انتظام کر لاں گے, تسی ٹینشن نہیں لینی, تسی ٹینشن نہیں لینی. اللہ اللہ میں قربان جاواں. اور انہیں کی کیتا ہے او کہندی اپا انج کرنے آ, میں ہنڈیا دے اندر پانی رکھ دینیاں تے ہنڈیا چولہے تے رکھ دینیاں, تھلے اگ بال لینیاں تے اپنے بچیاں نوں گودی وچ لٹا کے تکیاں دینیاں. بچے سو جان گے. انج کیتا بچے سو گئے تے پھر جناب مامیاں نے میں کھانا لگا دیاں گی دسترخوان تے. جدوں کھانا لگ جائے گا نا اس دور دے پرونے تے کدے نہیں کھایا کر دے, نال مہمان بٹھا کے کھائے جناب, نال میزبان بٹھا کے کھلایا کر دے. اج کل تے خیر جڑا پرونے بیچارے وہ انج کھاندے نے بھی میزبان بیچارا لہان تے ہی رہندا ہے. ایک شے ہوندی ہے دوجی مک جاندی ہے, دوجی ہوندی ہے تیجی مک جاندی ہے. انج چھوٹے لائی جاندے نے موچھے پائی جاندے, انج کھاندے نے جویں دوبارہ کدی کھانا ہی نہیں. انج نہیں کرنا چاہیے, خیال کرنا چاہیے میزبان دا خیال کر کے کھانا چاہیے. اس دور میں میزبان تب تک میزبان ساتھ بیٹھا کرتا تھا مہمان کے. اللہ اللہ میں قربان جاواں, میں نال بیٹھ جاواں گی جناب, اللہ اللہ میں بچیاں نوں سلا دیواں گی تے کھانا دسترخوان تے لگا دیواں گی تے تسی نال پہ جانا. تے جدوں جناب کھانا شروع کرو گے نا تے میں آ کے دیوا بند کر دیاں گی. دیوا بند ہو جائے گا, اندھیرا ہو جائے گا. نبی پاک دا پرونا سمجھے گا میزبان بھی نال کھاندا پیا ہے تے تسی ایویں منہ ہلائی جایا جے. اللہ دے نبی دا پرونا کھانا کھا لوے گا. ورنہ کہ بالکل گل ٹھیک ہے. انج کیتا پہ گئے نال تے میں منہ ہلائی جاندے نے. نبی پاک دے پرونے نے رج کے کھانا کھا لیا. رات گزری, صبح فجر دا ٹائم ہویا, میرے نبی دی خدمت اندر حاضر ہوئے تے میرے نبی دیکھ کے مسکرائی جا رہے نے, مسکرائی جا رہے نے. حضرت ابو طلحہ عرض کردے نے محبوب خیر ہوے مسکراندے کیوں پے جے؟ فرمایا میں کیوں نہ مسکراواں, اے تیرا تے تیری بیوی دا انداز دیکھ کے عرش تے بیٹھا رب بھی مسکرا رہا ہے, اللہ بھی مسکرا رہے نے. یہ پیار اللہ صحابہ دے نال فرمایا میرے سونیا صحابیہ, جدوں تک تیری بیوی نے اپنے بچیاں نوں سجایا ہے, ادھروں تیری بیوی گھر وچ کم پئی کردی سی, آسمان تو رب نے HD کیمرہ لا دیتا, ادھروں تواڈے گھر وچ جو ہو رہا سی اللہ پاک دا قرآن بنا رہے سن. فرمایا بھائیو اسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ. اللہ اللہ میں قربان جاواں. فرمایا نبی دے یاروں نے جڑے اپنے آپ تے دوسریاں نوں ترجیح دیندے نے, آپ بھوکے رہ کے دوسریاں نوں کھلا دیندے نے, آپ پیاسے رہ کے دوسریاں دا بھلا کر دیندے نے. اللہ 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 تے میں ضمن نال گل بھی کر جاواں, اج سانوں بھی ساتھ دا جذبہ پیدا کرنا چاہیے. نہیں میری جو ماؤ بہنوں, اگر تسی آدھیاں سردیاں دے اندر 10 سوٹ گرم بنانے نے نا, ایت کی 10 نہیں بنانے, ایت کی 5 بنانے نے. نہیں میری ماؤ بہنوں, اگر تسی جناب سال اندر 2 سونے دے کنگن بنا دیا ہو, ایت کی 2 نہیں بنانے, ایت کی 1 کنگن بنانا ہے. اور میرے یارو اگر تسی بڑے بڑے بزنس مین ہو, اگر تسی جناب سال اندر ایک نوی دکان لیندے ہو نا, ایت کی نوی دکان رہندے ہو, اس نوی دکان دے پیسے انہاں نوں دیو نا جنہاں دے مکان بھی رڑ گئے نے پانیاں دے اندر. نہیں میرے بہنو, او 10 سوٹاں
دے پیسے انہاں اور کمل کھلاونا کہ جنہاں دا سازو سامان رڑ گیا ہے پانی دے اندر اللہ اللہ میں قربان جاواں میں تے آپ اپنیاں کھنر دے کر کے آیا وا جو حالات دے انہاں لوگاں دے 1000 ایکڑ زمین ہے جڑی پانی دے نال بھری پئی ہے ہر جگہ تے پانی پانی بیماریاں تے طاعون پھیلدا پیا ہے آؤ بھلا کریے انسانیت دا اللہ اللہ سیلاب کے جو ریلے ہم پر جو آ رہے ہیں رب کے قہر سے لوگوں ہم کو ڈرا رہے ہیں اللہ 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 ڈوبے ہیں گھر کے گھر بھی مال و متاع و زر بھی ہفتوں سے بچے بھوکے ہیں جانور بھی آنسو بہا کے سارے ہم کو بلا رہے ہیں رب کے قہر سے لوگوں ہم کو ڈرا رہے ہیں اللہ اللہ میں قربان جاواں استغفار کرو توبہ کرو اسینہ اٹھے گیا نا جدوں سارے سلافتگان ایک پورے گاؤں دے لوگاں نوں کٹھیاں کیتا اور انہاں نوں سارے علماء کرام نے کھانا کھلایا روضۃ الخطباء کے علماء کرام شانہ بشانہ تھے اور لوگوں کو ہم نے یہ پیغام دیا جڑے کہتے ہیں نا میرا مولویاں نوں جلسیاں کے علاوہ کام بھی کوئی نہیں تقریر تے گئے پیسے جیب وچ پائے گھر آ گئے ہم نے فیس بک پہ ہم نے سوشل میڈیا پر لوگوں کو یہ پیغام دیا ہے اللہ دے فضل نال میدان تبلیغ دا ہو بھی اسی تاوی ثابت ہو گیا میدان خدمت دا ہو بھی اسی تاوی ثابت ہو گیا اللہ توجہ کرنا درا اللہ تیزی وقار غور کرتے جانا اتنی اللہ دا پیار ہے نا آؤ تھوڑا جا صحابہ نل فرشتیاں دا بھی پیار کون سناوا پھر گل مکاوا اللہ تیزی وقار فرشتیاں نو کنا پیار صحابہ کرام نال میرے نبی دے یار قرآن پڑھتے نے آسمان تو فرشتے قرآن سننو در پیتے نے حدیث پاک اندر آتا ہے صحیح البخاری کے حدیث نمبر 518 حضرت حسین بن حذیر رضی اللہ تعالیٰ عنہ این کر کے قرآن پاک کھول کے پڑھتے پہنے فرماتے نے میں قرآن دی تلاوت کر رہی ہوں نیڑے گھوڑا بنیا تے گھوڑے نے پھدکنا شروع کر دیتا ہے وہ دے قریب میرا بچہ ستا پیا ہے میں نے ڈر لگا کہ تے گھوڑا پھدک کے میرے بچے نو نقصان نہ پہنچا دے میں قرآن پاک دی تلاوت بند کیتا اپنے بچے دے کول جا کے بیٹھ گیا ایویں میری نظر آسمان وال پئی تے میں دیکھیا نیلیاں سرخ تے جناب سفید لیٹا اج لگدا ہے جویں میرے گھر دے اوتوں ہو کے تے آسماناں وال جا رہیاں نے تے میں سارا واقعہ نبی پاک کے بیان کیتا آقا فرماتے نے گل سننا اے کوئی عام نہیں سن اللہ تے نوری فرشتے اترے سن جڑا تیرا قرآن سنن آئے سن تیریاں تلاوتاں سنن آئے سن اے حسین اگر تو تلاوت کرتا رہتا فرشتے تیرے سامنے گئے کہ تیرا قرآن سنیا کر دے اللہ اللہ نے قربان جاوا حضرت عمران بن حسین رضی اللہ تک فرماتے ہیں میں کبھی نماز تہجد نہیں چھڑی فرماتے ہیں میں جدوں بھی تہجد تے اٹھنا وا وضو کرنا وا وضو کر کے تے جدوں میں نماز تہجد پڑھوا تے ٹرنا وا تے رستے دے وچ فرشتے لین لا کے کھڑے ہوندے نے جڑے میرے نال سلام لیندے نے جڑے میرے نال مصافحہ کردے نے سبحان اللہ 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 نے قربان جاوا ایک اور حدیث تے توجہ کرنا اللہ تیری وقار غور کرنا میرے نبی نے ایک صحابی ہے نماز پڑھواتے آیا ہے تھوڑا جا لیٹ ہو گیا ہے دل اندر خیال آیا میں چھتی چھتی وضو کراں جلدی جلدی جناب وضو بنایا جلدی جلدی تو مراد کوئی اور کام نہیں کیتا ساڈے والی جلدی نہیں بھی اسی چپ کر کے بیٹھے رہنے ہاں ٹائم ویلے رہنے ہاں تے جدوں لگی نا سوئی تے سوئی چڑھن ٹائم ہون لگا تے پھر مارنے موٹر سائیکل کنگ تے بجا کے آؤ لیا کے موٹر سائیکل تے بوئے کے ٹھگی تے بچیا بچیا چڑھیا چھتی چھتی وضو کیتا تے دوڑ لا دیتی کئی بندے ٹھا کر کے ٹوٹیاں تے ڈگ پیندے نے اور بندے نے آنا جو ہوتا تے ٹائم لے کے آ جائے اتنی جلدی نہیں اللہ اللہ جلدی تو مراد کسی اور کام وال توجہ نہیں وضو بنایا ہے
دیا کے رل گئے نے نماز اندر تے نماز اندر رلے نے تے نبی پاک رکوع چ اٹھے نے تے رکوع چ اٹھیا پڑھدے نے ربنا ولکل حمد حمدا کثیرا طیبا مبارکا یہ زبان چ جملے بول دیتے نے نماز مک گئی ہے تے میرے پیغمبر فرماتے نے من المتکلم اے گلاں کنے کیتیاں نے محبوبہ میں جملے بولے نے نال ڈر جانے فرمایا ڈرنا آسمان تو تیرے قریب فرشتے اترے نے جنہ تیری زبان چ نکلے جملیاں نو چپ لے آئے فرشتے صحابہ دی زبان چ نکلے جملے کہہ تے پہ کر دے نے صحابہ اتنا پیارے صحابہ اتنا پیارے میں رشتیاں نو سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا میرے نبی مارے ہلا دے تے سیدہ خدیجہ نے کرے کھانا بنایا ہے وہ کھانا بنا کے نا ایک برتن کھانا پا لیا ہے ایک اندر پانی ڈالیا ہے ماں خدیجہ لڑ کے ٹر پئیاں نے آسمان تو جبریل نازل ہو گئے نے عرض کرتے نے محبوب ہنے ہنے خدیجہ تواڈے کول آ رہیاں نے ایک برتن چ پانی ہے ایک برتن چ کھانا ہے تے اللہ پاک نے مینوں کلایا چھتی چھتی جا میرے محبوب نو کہہ دے جا کے خدیجہ نو عرشاں دا رب بھی سلام کہندا ہے نوریاں دا سردار بھی سلام کہندا ہے اللہ اللہ میں قربان جاواں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ دے بستر تے میرے نبی بیٹھے نے اچانک میرے نبی تے بھئی دی کیفیت آ گئی ایسی جگہ تے پسینہ آ گیا متھے تے پسینہ آ جانا جب میرے پیغمبر تے بھئی آنی یہ وہی نعمت دی علامت ہے بس سردی دا ہوے یا گرمی دا ہوے جدو آپ تے بھئی آندی ہے تے جگہ تے پسینہ آ جاتا ہے اما فرماندیاں نے مینوں پتہ لگ گیا آسمان تو وحی کا نزول ہو رہی ہے میں خاموش ہو کے بیٹھ گیا تھوڑی دیر تو بعد میرے پیغمبر مسکرائے نے آقا فرماتے نے یا عائشہ آتا جبرائیل یقریو کی سلام اے عائشہ اے کوئی تیرے جبریل کھڑا ہے تینوں سلام پیش کر دائے اللہ میں قربان جاواں اللہ کے دیوتار صحابہ و عظیم لوگ نے جنوات بھی آسمان تو فرشتے سلام پیش کر دے رہے آسمان تو رب دے ملائک سلام پیش کر دے رہے حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ بیان کر دے رہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آیا عشاء دی نماز تو بعد میں اللہ دے نبی دے مگر پھر پیا میرے نبی نے مڑ کے دیکھیا حذیفہ جی محبوب حذیفہ کیویں آیا ہے محبوبہ میرے لیے تے میری ماں لی دعا کر دیو میرے نبی نے دعا کر دی تھی تنہارا کا فرماتے ہیں ہادا ملکن اے ایک فرشتہ ہے لام ینزل الارض قطو ایک کدی زمین تے نہیں آیا آج پہلی باری آیا ہے استاذن ربہ اے اپنے رب کو اجازت طلب کی تھی ایو سلم علیہ تاکہ میرے تے سلام آکھے بنو بشرونی اور میں خوشخبری دے دے کہ فاطمہ نو اللہ پاک نے جنت دیا عورتاں دا سردار بنایا ہے تے حسن و حسین نو اللہ پاک نے جنت دے نوجواناں دا سردار بنایا ہے سبحان اللہ فرشتے اتر رہے ہیں آسمان تو رب دا سلام آ رہے ہیں فرشتے سلام لے کے آ رہے ہیں میرے نبی دے یاراں واسطے اور جدو فرشتے پیار کرن اور جدو رب پیار کرے دسو سانوں بھی کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے انشاءاللہ اسی کرتے رہاں گے انشاءاللہ صحابہ حب لے کے دنیا کو جاواں گے باخدا وانا الحمدللہ ماشاءاللہ